حضرت ابوبکر تے عمر اک دن اکٹھے بیٹھے سن۔ دوویں بڑے وڈے عاشق نیں، ہستیاں۔ تے یاد آئی۔ جدوں یاد آئی نا، تے حضور دی اک بیوی سن حضرت میمونہ رضی اللہ تعالیٰ عنہا و سلام اللہ علیہا، ساڈی ساریاں دی ماں جی۔ دوویں ہستیاں بیٹھیاں نا تے یاد آئی، تے آ جئی یاد۔ فرماندے نیں ابوبکر نوں، حضرت عمر نوں کہ عمر یار، چل اج نا حضرت میمونہ کول چلیے تے انہاں نوں آکھیے بھئی جیہڑی شے حضور استعمال کردے سن، سانوں اوہ شے وکھاؤ۔ جیہڑی چیز حضور استعمال کردے سن، اوہ شے سانوں زیارت کراؤ۔ چلو، سرکار دی زیارت بظاہر نہیں ہوندی، تے جیہڑی چیز نوں سائیاں ہتھ لایا ہووے، آ یار دی نشانی ہوندی اے نا، تے اوہ وکھاؤ۔ اچھا، اوہ جدوں آئے نا، تے ماں جی ہوراں اندروں شیشہ کڈھ لیا، جیہڑا حضور ویہندے سی۔ توجہ ہے نا جی؟ تے جدوں اوہ آئینہ، شیشہ ابوبکر تے عمر ویکھیا، تے اسی آئینہ ویکھیے تے وچوں کی نظر آوندا اے؟ میرا تے تہاڈا، اسی ویکھاں گے تے اپنا چہرہ نظر آئے گا نا۔ لیکن جدوں ابوبکر تے عمر پاک نے اماں جی دا دتا ہویا اوہ آئینہ ویکھیا جیہڑا حضور ویہندے آہے، تے دوواں سرکاراں نوں اپنے چہرے نظر نہیں آندے، وچوں سرکار دا مکھڑا نظر آندا اے۔ تو بھائی صاحب، ایہہ فیر ایہدے اتے علماء نے اک بڑا خوبصورت جملہ لکھیا اے۔ حضرات، علماء کہندے نیں، یا تے شیشے نے سرکار دی تصویر اپنے اندر سمو لئی آہی، جیہڑی ویکھن آلیاں نوں نظر آندی آہی، تے یا فیر دوویں نبی دے یار فنا فی الشیخ دی اوس منزل تے آہے، یار دی لگی ہوئی چیز تکیا، چیز نہیں، یار نظر آندا۔ یار نظر آیا تے یاد آ گئی۔ نالے روندے نیں، اعلیٰ حضرت فرماندے نیں، ان کی مہک نے دل کے غنچے کھلا دیے ہیں۔ جب یاد آ گئے ہیں، سب غم بھلا۔ تصویر لگی اے نا جی، عاشق اوہ اے جیہڑا ان ویکھے تے تڑپ جائے۔ نہیں، تھوڑا مسئلہ سمجھو یار، تھوڑا نا، تھوڑا کوشش کرو جو میں سمجھانا چاہنا تہانوں سمجھ آ جائے۔ سید مہر علی شاہ ہوراں دا اک مرید سی، ایہہ مہرِ منیر چ لکھیا۔ تے اس جدوں سرکار نوں ملنا نا، مصافحہ کرنا، تے اوہنوں وجد ہو جانا۔ تے وجد ایڈا ڈاڈھا ہونا، بس سائیاں فرمایا، یار توں ہتھ نہ لایا کر، دوروں ویکھیا کر۔ تے فیر بھاجی جدوں دوروں ویکھیا نا یار نوں، تے انہاں نوں فیر وی اوہی وجد ہویا۔ تے سرکار فرمایا بھئی توں گولڑے دی فلانی مسجد وچ نماز پڑھایا کر، ویکھیا وی نہ کر۔ انہاں آکھیا، سوہنیا، جیویں تہاڈی مرضی ہووے۔ مرید ہوندا ای اوہ اے جیہڑا من لے۔ انہاں آکھیا، سوہنیا، جیویں تہاڈی مرضی ہووے۔ تے اک دن دھوبی پیر صاحب دے کپڑے لے کے نا، تے مسجد دے بوہے کول لگیاں تے حافظ صاحب باہر کھلوتے سی۔ بھاجی، حافظ صاحب باہر کھلوتے سن، جدوں انہاں نوں یار دے کپڑیاں دی مہک آئی نا، کپڑے ویکھے تے وجد ہو گئے۔ عزیزانِ ذی وقار، ایہہ نیں اوہ عاشق، جدوں عشق اس تھاں تے آوے تے فیر ایہہ مرتبہ ملدا اے۔ جب یاد آ گئے ہیں، سب غم بھلا۔ ملتی نہیں، ملتی نہیں دل کو کسی طور تسلی، اس وقت میرے دل کو وہ یاد آئے ہوئے ہیں، اس وقت میرے دل کو وہ یاد آئے ہوئے۔ اب مجھے چھیڑنا اے کششِ لذتِ دنیا، اس وقت میرے دل کو وہ یاد آئے ہوئے ہیں۔ جب یاد آ گئے ہیں سب غم بھلا دیے ہیں، جب یاد۔ اس وقت نہ چھیڑ مجھے کششِ لذتِ دنیا، اس وقت میرے دل کو وہ یاد آئے ہوئے ہیں۔ جب یاد آ گئے ہیں سب غم بھلا۔ ملتی نہیں دل کو کسی طور تسلی، لمحاتِ حضوری ہیں کہ تڑپائے ہوئے ہیں۔ جب یاد آ گئے ہیں سب غم بھلا۔ دنیا دے غم مٹ جاندے نیں، دنیا یاد نہیں رہندی جدوں سرکار دی یاد آ جائے۔ ویسے تے ہر ویلے یاد ہوندے نیں نا، پر کدی کدی یاد ذرا شدت اختیار کردی۔